اقبال کہندا، زمستانی ہوا میں گرچہ تیزی تھی شمشیر کی، لندن میں بھی نہ چھوٹے مجھ سے عذابِ سحر کی۔ اقبال کہندا، اوتھوں دی اتنی گندی ہوا وچ جیہڑا گیا اوہنوں چیر کے رکھ دتا، لیکن جدوں میں گیا تے میں اکھ پٹ کے وی نہ ویکھی۔ میں آکھیا، کیوں؟ کہن لگا، تا ز بندِ ایں گلستاں رستہ ام، آشیاں بر شاخِ طوبیٰ بستہ ام۔ اقبال کہندا، میں اوتھے گیا، باغباناں امتحانم کردند اور محرمِ ایں گلستانم کردند۔ کہندا، میں وی یورپ پڑھن گیا، اوتھوں دے پروفیسراں میرے کول امتحان لیا، فیر مینوں سند دتی۔ میں آکھیا، فیر؟ کہندا، ز گلستانِ لالہ زارِ عبرت، چوں گلِ کاغذ سرابِ نگہت۔ کہن لگا، میں پورا یورپ پھریا، مینوں اک وی بندے دا پتر اوتھے نظر کوئی نہیں آیا، کسے اک بندے کولوں مینوں خوشبو نہیں آئی اوتھے۔ میں کہیا، فیر توں لاہور آ کے سو گیا؟ کہن لگا، نہیں، تا ز بندِ ایں گلستاں رستہ ام، آشیاں بر شاخِ طوبیٰ بستہ ام۔ کہن لگا، میں انہاں دیاں سنداں تے انہاں دا علم لپیٹ کے یورپ دے منہ تے ماریا۔ میں کہیا، فیر سو گیا؟ کہن لگا، نہیں، مدینہ پاک جیہڑا راہ جاندا سی نا، چھوٹے اتے درخت تے آشیانہ بنا کے میں وی بہہ گیا۔ جرمنی دا اک مجذوب سی نیٹشے، او لا الہ تک پہنچیا تے بعد وچ اللہ دا منکر ہو گیا۔ علامہ اقبال قلندر لاہوری نوں بڑا دکھ سی، یار، او لا الہ تک تاں پہنچیا، الا اللہ تک کیوں نہ پہنچیا؟ اقبال کہندا، او بلا درماند و تا الا نہ رفت، از مقامِ عبدہ بیگانہ رفت۔ کہندا، مینوں بڑا افسوس ہے، او لا تک تے پہنچیا، الا اللہ تک نہ پہنچیا۔ کاش بودی در زمانِ احمدی، تا رسیدی بر سرورِ سرمدی۔ اقبال کہندا، ہائے اوئے افسوس، او مجدد الف ثانی دے زمانے چ ہوندا تے مجدد صاحب نے اوہدا ہتھ پکڑ کے الا اللہ تک پہنچا دینا سی۔ فریاد ز افرنگ و دل آویزی افرنگ، فریاد ز شیرینی و پرویزی افرنگ، عالم ہماں ویرانہ از چنگیزی افرنگ، معمارِ حرم باز بتعمیر جہاں خیز۔ اقبال کہندا، میں یورپ پھر کے آیا، او ظلم ہی ظلم ہے، کفر ہی کفر ہے، ننگ ہی ننگ ہے، مسلماناں دے خلاف سازشاں ہی سازشاں۔ کہندا، اٹھ اوئے مصلحا، بہت سو چکا، از خوابِ گراں، خوابِ گراں، خوابِ گراں، خوابِ گراں خیز۔ کہتا، بہت سو چکا۔ کہندا، شرہِ یورپ بے نزاعِ قیل و قال، برہ را کردہ است بر گرگاں حلال۔ کہندا، میں پورا یورپ پھریا، انہاں نے اکو متفق علیہ فیصلہ کر لیا، جتھے مسلمان بھیڑ ملے اوہنوں کھا جاؤ۔ میں کہیا، اقبال، او اقوام متحدہ چ کی ہوندا؟ کہندا، در جنیوا چیست غیر از مکر و فن، صید تویی بیش و نخچیر من۔ اقبال کہندا، اقوام متحدہ چ کی ہوندا؟ سارے ڈاکو بہہ کے فیصلہ کردن، توں کشمیر نپ لے، میں عراق نپ لینا، توں اس بھیڑ نوں کھا جا، میں اس بھیڑ نوں کھا جا۔ اے ناداں، ترا امیدِ غمگسار از افرنگ است۔ اقبال رو کے کہن لگا، جھلیا، او تینوں کدی یورپ والے کشمیر واپس لے کے دین گے، عراق واپس لے کے دین گے، او افغانستان واپس لے کے؟ اے ناداں، ترا امیدِ غمگسار از افرنگ است۔ کہندا، تینوں امید ہے کہ فرنگی کدے تیرے بارے چنگا سوچن گے؟ نہ، کدی وی۔ انج دلِ شاہین نسوزد بہرِ آں مرغی کہ در چنگ است۔ اقبال کہندا، جھلیا، شاہین دے پنجیاں جدوں پرندہ آ جائے نا، تے اوہدے چوں چوں کرن نال کدی شاہین دے دل وچ سوز و گداز کدی نہیں پیدا۔ ہاں، جدوں کفر دے ہتھ وچ مسلمان آ جائے، او رووے، او عراق دیاں بچیاں چیخن، او برما دیاں بچیاں دے جناب او بازو کٹ کے تے او نا جناب پستان کٹ کے او جناب کباب بنا کے کھاون، یا شام دی بچیاں دے سر اڈ جان تے ڈاکٹراں کول دوائی نہ ہووے، مٹی لا دین تے او بچیاں فیر انج انج رسدیاں مر جان، یا مقبوضہ کشمیر دیاں بچیاں دریا دے کنارے کھڑے ہو کے آواز لاون، ہے کوئی محمد بن قاسم آن والا؟ یا میں دریا وچ چھال مار دیواں، ہندو فوج آ رہی۔ اقبال کہندا، توں جھلا ہویا، کدی وی فرنگیاں کولوں تے یہودیاں کولوں تے عیسائیاں کولوں تے جناب نصرانیاں کولوں تے ہندوؤں کولوں خیر دی توقع نہ رکھیں۔ ہاں، بس اکو ہی دربار ہی، بہ مصطفیٰ برساں خویش را کہ دیں ہماں او۔ اقبال سارے کلام دا خلاصہ ایہہ کڈھیا۔ اقبال کہندا، بہ مصطفیٰ برساں خویش را کہ دیں ہماں اوست، گر بہ او نہ رسیدی تمام بو لا بیست۔ کہنے لگا، سارا دین حضور کی ذات ہے، اگر یہاں تک پہنچا تو سارا دین مل گیا، اگر یہاں تک نہ پہنچا تو پھر تیرے پاس کچھ نہیں۔